ایک دن حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے ایک سفر تو واپس آ رہے جنگل چ گزر ہویا ویکھیا تے جنگل چ ککھاں دی کلی اندر جھاتی ماری تے مائی چرخا پہ کتے تے کول بہ گئے کول بیٹھ گئے مائی دے تے مائی دے قریب بیٹھ کے فرماتے نے اماں جی کی حال چالے آخر پتر ٹھیک ہے اماں جی یہ ملک دا حکمران کون ہے تے مائی کہنے لگی سنیا کوئی عمر ہے سنیا کوئی عمر ہے فرمایا مائی جی ہوں کیمیں دا ہے مائی عمر فاروق دے دور دی سی یاد رکھو کہنے لگی لوگا دے حق ہے چھتے سنیا بڑا چنگا ہے پر میرا حق نہیں پچھان دا فرمایا مائی جی کیوں مائی کہنے لگی سنیا نے سارے دے وظیفے مقرر کیتے نے میں نو کدے کچھ نہیں بھیجیا تے میں قیامت نمبر دی شکایت اللہ دی بارگاہ چ کرنی ہے اللہ دی بارگاہ چ میں عمر دی شکایت کرنی انہیں میں نے دھیان نہیں رکھیا آپ کہنے لگے اماں جی تسی جنگل چ مدینہ تو اتنی دور رہندے ہو تے کلے کلی پا کے بیٹھے ہو تے اماں جی عمر مدینہ واسد ہے تو انہوں کی پتا ہوئے تسی جنگل جتھے کلے رہن دے ہو کوئی پیغام بھیجو عمر تو انہوں وظیفہ تو اڈا لگا دے وے کو تو اڈا خدمت گزار کو نوکر کو غلام مقرر کر دے وے کہ او مدینے رہن دا تسی اتھے رہن دے ہو کہ عمر نو تو اڈی کی خبر ہوئے جدو آپ نے فرمایا نا عمر نو تو اڈی کی خبر ہوئے تے مائی عمر فاروق دے دور دی میں بار بار جملہ پتہ کیوں بول رہے ہیں ہون کسے دی جرت ہے کہ اپنی حکومت وزیر اعظم یا سردر خلاف کو گل کرے فوراں جیل ہے نا وہ سامنے گل کر دیا سامنے دور بچے ایسے ایسے حکمران بھی گزرے نے نا حجاج بن یوسف بڑا ظالم حکمران سے انہوں بھی ایک دن بڑا چاہ آیا میں بھی ذرا بھیس بدل کے ویکھا لوگوں نے میرے بارے کی خیالات نے بھیس بدل کے تے ایک پنڈ دی گلی چو گزریا تے ایک بابا پہ گزرے تے بابے کل بیٹھ گیا تے کہنے لگا اے ملک دا حکمران کون ہے انہیں آکھیا حجاج بن یوسف کہنے لگا حجاج کیویں دے بابا شروع ہو گیا گالیاں دینی انہیں آکھیا بڑا ہی کمینہ بہت ظالم بندہ سارے ڈر دن غریباں دا خیال ہی کوئی نہیں نیکاں بندیاں دا بھی انہیں خیال نہیں کیتا ذبح کر دیتے بہت غلط فطرت دا انسان ہے انتہائی کمینہ حجاج بن یوسف دے خلاف کو گل کر سکتا ہی نہیں سی او دے سامنے کری جاوے حجاج ان بڑا غصہ آیا حجاج کہنے لگا تینوں پتہ میں کون ہاں بابا کہنے لگا مینوں نہیں پتہ کون ہے کہنے لگا میں ہی حجاج ہاں تے بابا کہنے لگا تینوں پتہ میں کون ہاں کہنے لگا نہیں کہنے لگا میں مہینے چ 3 دن پاگل ہو جانا آج میرا پہلا دن ہے ڈر گیا بابا ڈر گیا مگر انہیں بہانہ ایسا کیتا کہ میں بچ جاما کہنے لگا میں پاگل ہو جانا آج میرا پہلا دن یعنی ایسے ایسے حکمران کہ لوگ انہیں کل ڈر دے زبان نہیں کھول دے پر عمر فاروق جنگل یار ککھاں دی کلی چ مائی دے سامنے بیٹھ کے پوچھ دینے تے مائی پہ کہہ رہی ہے تے بڑا چنگا لوگا دے حق چ چنگا میرے حق چ مندہ میں قیامت میں شکایت کرنی ہے آپ نے فرمایا مائی جی کی شکایت کرنی ہے مائی کہنے لگی میں اللہ دی بارگاہ جرد کرنی یا اللہ سارے انہوں بندہ رہا میرا خیال نہیں کیتا آپ نے فرمایا مائی جی جنگلی چ کلیاں رہندے ہیں عمر نو تو آٹا مدینہ کی پتہ ہو میں کہ تسی جنگلی چ کلیاں بے واسدے ہو نوجوانوں مائی عمر فاروق دے دور دی مائی ہے مائی نے جڑا جواب دیتا سن کے تڑپ جاؤ گے اپنے اپنے ضمیراں وال بھی ویکھے آج اسی ووٹ دین لگے آؤ اپنی رشتہ داریاں برادریاں ویکھنا ہے پر انہوں نے ووٹ دین لگے عمر فاروق نو چنے آسی تے مائی نے جواب دے کے اکھیال کہن لگی وے منڈیا کہ عمر نے خبریں نہیں رکھنیاں پھر خلیفہ کیوں بنیا کہن لگی جے خبریں نہیں رکھنیاں تے پھر خلیفہ کیوں بنیا ہے
حضرت عمر فاروق دی سن کے چیخ نکل گئی. فرمایا ایڈی سیانی مائی. تڑپ گئے تھے مائی نو فرمان لگے جے امی جی عمر میرا یار ہے تے جے آکھو تے میں عمر فاروق دی تواڈی کو گل بات کروا دیاں تے میں تو انو عمر کو کچھ نہ کچھ لے دینا تے تسی عمر دی قیامت نو شکایت نے کرے آجے. مائی مان گئی. کہہ لگی جے کر دے ہوتے ٹھیک ہے. فرمایا کنے چ راضی ہو؟ مائی سوچ سوچ کے کہہ لگی کوئی 1000 درہم دینار لے دے ہوتے میں راضی ہاں. اس ویلے درہم مائی نو دے کے آکھے میں ہی عمر ہاں دینار قبول کر اماں میری شکایت نہ لگا اماں میری شکایت نہ لگا دے. دور خلافت حضرت عمر فاروق دا مدینہ طیبہ دی گلی تھی ایک مائی وڈیری سروں دا تیل اپنے ہتھاں تے لے کے نا پیالے چ جا رہی تے مائی نو ٹھوکر لگی. پیالہ زمین تے گریا تے زمین تے تیل رڑ گیا تے تیل زمین چوس لیا. مائی اس تیل دے قریب بیٹھ کے روئی جا رہی تھی. ادھر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آ گئے. مائی دے قریب کھلو کے فرمان لگے گلی ہوئے مدینے دی دور ہوئے عمر دا تے اما تو مدینے دی گلی چ بہ کے رویں تے قیامت نو عمر نو پوچھ نہیں ہو جانی. ہن اچھا بولو سبحان اللہ. میں تو ہاڈا مسلمانہ دا او دور تو انو سناون لگا جڑا سنہری دور او یار جس دور تے فرشتے بھی ناز کر دے او دور جڑا مسلمانہ دی تاریخ جدے تے عمر فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے زمین تے ایسا عدل ایسا انصاف قائم کیتا کہ ایک دن مدینہ طیبہ زلزلہ آیا. زلزلہ تے حضرت عمر فاروق زمین تے درہ مار کے فرمان لگے زمین ٹھہر جا کیوں پہ کامڑی ہے میں تیرے تے عدل نہیں کیتا. اس دن تو لے کے آج تک مدینہ کدے زلزلہ نہیں آیا. کسی بولے نہیں سبحان اللہ. ویکھو کیسا زمین دا بارش ہے حکمران ہے. زمین تے کوڑا مار کے فرمان لگے ٹھہر جا میں تیرے تے عدل نہیں کیتا. زلزلہ رک گیا. آج تک 1400 سال گزر گئے پھر مدینے کدے زلزلہ نہیں آیا. عمر فاروق نے حکم فرمایا. گرامی قدر حضرت عمر فاروق مائی نو روندہ ویکھیا تقریب آ کے فرمان لگے اماں گلی ہوئے مدینے دی دور ہوئے عمر دا تو مدینے دی گلی چ بہ کے رویں تے عمر نو پوچھ نہیں ہو جانی. ایک او حکمران ہے جنہیں ایک کمائی نہ رون دیتی. ایک ہن حکمران نے جنہاں نو سارے ہی روندے نے. پر او دور حکمرانی سناواں جد عمر فاروق نے کسے نو رون بولو بولو رون نہیں دیتا. آپ نا گلیاں چ رات نو گشت کر دے سن بھیس بدل کے پھرنا ویکھاں کوئی روندا تے نہیں. ایک دن حضرت عمر فاروق دی رات ویلے مدینہ دی گلی چ گزر رہے 2-4 گلی چ چکر لگائے بچے تے رون دی آواز آوے. آپ نے دیکھا بچہ بڑا روندا ہے دروازہ کھڑکایا ادھروں عورت دی آواز آئی ادھی رات ویلے کون ہے؟ فرمایا میں عمر فاروق اعظم ہوں. فرمایا بچہ کیوں پیا روندا ہے؟ ماں کہن لگی لجپالا میرے بچہ انہوں دودھ پین دے قابل ہے پر میں دا دودھ پہ چھوڑا نہیں ہے سواز دے پیا روندا ہے. فرمایا کیوں بچے دا دودھ چھوڑا رہی ہے؟ کہن لگی عمر فاروق اعظم نے اعلان کیتا ہے جیڑا بچہ دودھ پیندا ہوے گا دا وظیفہ نہیں لگے گا. جیڑا دودھ چھوڑ دے گا روٹی کھان دے قابل ہو جائے او دا وظیفہ لگے گا. میں بچے دا دودھ پہ چھوڑا نہیں ہوں میں دودھ چھوڑا نہیں ہے روٹی کھان لگ پہ دا وظیفہ مقرر ہو جائے. عمر فاروق نے سویرے اٹھ کے اعلان کیتا فرمایا دودھ چھوڑا دے بچے دا وظیفہ نہیں جم دے بچے دا وظیفہ لگ گے گا. عمر دے دور چ کو بچہ بھی نہیں روے گا کو بچہ عمر دے دور چ. نہیں رون دینا. فرمایا کہ بچہ بھی نہ روے میرے دورے او میرے فاروق اعظم جنہیں بچے نہ رون دے. فرمایا جم دے بچے دا وظیفہ مقرر کر دو جیڑا بچہ پیدا ہوئے حکومت دا مکمل خرچہ دے گی.
مائی رو رہی. عمر فاروق قریب کھلو کے تے فرمایا مائی کیوں رو رہی؟ مائی بھی عمر فاروق دے دور دی مائی سی. عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، کیا حسین دور عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا. گرامی قدر حضرات، حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے او مائی ویکھی مدینہ دی گلی چ بیٹھ کے رون دی تے قریب بیٹھ گئے. فرمایا مائی جی مدینہ دی گلی ہے میرا دور ہے، تسی کیوں رو رہے؟ تے مائی کہنے لگی عمر فاروق ویکھنا میں غریبنی نے تیل پیسے جوڑ کے لے آندا، میں نو ٹھوکر لگی، ٹھیڈا لگیا، میں پیالہ روڑ بیٹھی ہاں تے سارا زمین نے تیل چوس لے آئے. آپ نے فرمایا مائی جی تسی کیوں ناراض ہوندے ہو تے پریشان ہوندے ہو؟ آؤ میں تانوں بیت المال چوں تیل دے دیواں. اٹھو. مائی بھی عمر فاروق دے دور دی مائی سی نا. مائی کہنے لگی میں کیوں غریباں دا مال لواں؟ تسی بولے ہی نہیں سبحان اللہ. ایتھے دم دا دم نہ دھوکھا نہ غم، کمائے گی دنیا کھائیں گے ہم. لٹ کے کھا گے ملک دے خزانے، پوچھن والا ہی کوئی نہیں. اتھے کی حال ہے؟ مائی عمر نو کہہ رہی میں کیوں غریباں دا مال لواں؟ اتھے سبحان اللہ تساں کدو بولنے جڑا دو پانی پا کے بیچی وہ تو نہیں نا سبحان اللہ کہہ سکدا اتھے. اچھا بولو سبحان اللہ. مائی کہنے لگی میں کیوں غریباں دا مال لواں؟ کیوں مائی نے جملہ بولیا؟ آؤ میں تھوڑی وضاحت دے ماں. بیت المال دی خوشبو کستوری، بابا جی کستوری آگئی. ان حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے ہر چیز برابر تول کے تقسیم کر دے سن. سارے نو تول کے تقسیم کرنی. کستوری آگئی بیت المال، ان سارے مدینے والے نو تقسیم کرنی ہے. گھر کستوری آگئی تے اپنی بیگم نے پوچھا حضور جے اجازت ہوئے تے میں تول دے ماں؟ فرمایا نہیں. بیوی کہنے لگی لاجپال میں نے تولن دا تجربہ بڑا ہے، میں بالکل برابر تول لنی ہے. فرمایا تو نہیں تول سکتی. حضور کیوں؟ فرمایا تول دیاں تھوڑی کستوری تیرے ہاتھ نو لگ جانی ہے، او جڑی تیرے ہاتھ نو لگ جانی ہے او میرے حصے لوگاں نالو زیادہ آ جانی ہے. اے برداشت نہیں. فرمایا نہ بھی ہاتھ نو لگے تو سنگتے لینی ہے نا. تے خوشبو دی تاثیر تے اثر تے اے یہ کہ انہوں سنگیا جاوے، اور تے کوئی کم نہیں، خوشبو ہی لینی ہے. فرمایا تو لوگوں نالو زیادہ خوشبو لے لینی ہے. اے بھی بارے چلے کہ تو لیا زیادہ لوگوں کو خوشبو سنگ دی رویں. اے نہیں بارے آپ نے فرمایا آ نہیں ہو سکتا. مدینے دی کوئی اور مائی بلاؤ جڑی تقسیم کر دے بے تول کے. جدو حکمران انج دے ہون تے پھر رعایا انج دی ہون دی ہے. نوجوانوں جڑے ویلے ایران فتح کیتا گیا، دنیا دی سپر پاور جویں اج امریکہ ہے، اس ویلے دنیا دی سپر پاور ایران سی. فارس ایران دنیا دی سپر پاور ہے، پر فتح انہوں نے کیتا جنہ دے کپڑیاں تے ٹاٹ تے پابند لگے ہوئے ہیں، جنہ کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے ایران فتح کر لیا. محمد فقیران نے جا کے جڑے ویلے ایران فتح کر لیا، نوجوانوں ایران تو بیت المال اکٹھا کیتا گیا، مال غنیمت اکٹھا کیتا گیا. ایران تے فارس تو جڑے ویلے مدینے مال آیا. میں کتاباں جو پڑھیا ایڈا لمبا قافلہ سی. پہلا اونٹ مدینے سی، آخری اونٹ ایران سی. ایڈی لمبی کتار. پہلا اونٹ مدینے، آخری اونٹ ایران سی. اجے لسٹ بنا کے بھیجی گئی ایران تو صحابہ والوں تے سپاہیاں والوں کہ جی اسی سودا ایران تو بھیج رہے ہیں. میں کتاب آج پڑھیا تقریباً آج دے حساب نہ 9 کھرب کنا 9 کھرب ڈالر دا سامان ایران تو مدینے آیا. سن کے حیران ہو جاؤ گے.
وہ جڑا بادشاہ ایران دے محل دا کلیم دا ٹکڑا سی نا، وہ لکھاں دینار وچ وکیا سی، چھوٹا چھوٹا ٹکڑا، اتنا مہنگا کلین سے مولا علی دے جڑا حصے آیا تھوڑا ٹکڑا کلین دا، صرف وہ دے دربار تے جڑا کلین بچھا دے سن، وہ مولا علی نے لکھاں درمہ تے دیناراں دا بیچیا سی۔ وہ آپ فرما دے ہوندے سن کہ جڑا میرے حصے چایا سی، حالانکہ او قدر وچ او کلین دا حصہ بھی ذرا ہلکا سی تے تھوڑا جا حصہ او بھی آپ نے لکھاں دا بیچیا، تے جڑا اعلیٰ کلین ہوئے گا او کتنے دا بکیا ہوئے گا، یعنی خرباں روپے دی خرباں ڈالر دی مال غنیمت ایران تو مدینے آیا، تے جڑی لسٹ آئی نا، جڑی لسٹ آئی او تے لکھیا سی آبی بھیج رہے ہیں، آبی بھیج رہے ہیں، آبی بھیج رہے ہیں۔ جدو حضرت عمر فاروق نے حساب کیتا نا، ایک سوئی دا بھی گھاٹا وعدہ نہیں سی۔ تسی سبحان اللہ نہیں کہہ رہے، میں نے لطف نہیں آ رہا۔ اور ملک برادران وسیم صاحب، نوید صاحب، ملک عارف صاحب فیصل آباد آئے نے، لاہور تو پائی دلبر آئے نے، کدہ کدہ تذکرہ کریں، ہر شہر چو آئے ہو۔ ایک ہی آکھاں کہ سیالکوٹ والے سبحان اللہ نہیں کہندے، ہاتھ چوک کے بولو پتہ لگے جوندے جاگ دے چو بیٹھا۔ شیر بھی سناواں گا پر پھر گالے سن لو ہیں۔ ایک سیدہ بھی وعدہ گھاٹا نہیں سی جڑی ایران تو مدینے تک مال پہنچیا۔ اسی ایڈا ایماندارانا تسی اگیزے بیلی نو کوئی چیز دے کے سیالکوٹ شہر تک بھیج لو، مٹھائی دا ڈبے دے کے بھیج لو، اتھے ادھی پہنچنی ہے نا۔ اسی تے ریڈی تو مونگ پھلی لینا شروع کر دیئے، پا ازاں خریدنی ہوندی تے کلو چک کر جانے ہے نا۔ ایران تو ٹوریا مال تے مدینے پہنچیا، ایک سوئی بھی غائب نہیں ہوئی۔ حضرت عمر فاروق لسٹ پڑی تھے، اکھاں چتھرو، مولا علی کندے تے ہاتھ رکھ کے فرمان دے کیوں پہ رون دے ہو؟ تے آپ رو کے فرمان لگے میں ایسا گل تو رونا کہ میری مملکت تے اندر رعایا ایڈی ایماندار ہے، ایران تو مدینے انہیں خرباں دا مال آیا تے وچو سوئی بھی نہیں غائب ہوئی۔ تے مولا علی کندے تے ہاتھ رکھ کے فرما دینے سونے ہاں تیری رعایا اس واسطے بڑی ایماندار ہے کیونکہ حکمران ہی بڑا ایماندار ہے۔ ان بولو سبحان اللہ، کیونکہ حکمران بڑا ایماندار ہے۔ یاد رکھے بزرگ فرما دینے جدو حکمران کرپشن کر کے ایک انڈا کھاوے گا نا تے قوم چوری کر کے مرغے کھاوے گی، قوم مرغے چوری کر کے کھاوے گی جدو حکمران انڈے کھاون گے۔ ایتھے مولا علی نے فرمایا سونیا تو بڑا ایماندار ہے، سبات ہے تیری قوم بڑی ایماندار ہے۔ مائی نے آکھا میں کیوں غریب بندہ مال لوں، میں اپنا تیل لینا۔ عمر فاروق اعظم جلالے چھے آگے آپ نے درہ پکڑیا، درہ پکڑ کے زمین تے زور نل مار کے فرمان لگے زمین جلدی کر، مائی دا تیل واپس کر، تینوں نہیں پتا میں تیرا وارث پیا بولنا۔ نوجوان عمر فاروق نے درہ ماریا، زمین جو تیل اپلیا، مائی پیالہ پھڑ کے برن لگی، فرمایا اماں جی نبی عدل کیتا ہے، زمین نبی عدل کیتا ہے، تسی بھی عدل ہی کرے آجے۔ مائی کہن لگی بھی عمر میں کہتا ہے عدل کران، فرمایا اماں جی جنہ کو رڑیا سی اونا کوئی لیا آجے۔ سبحان اللہ۔ فرمایا زمین جلدی کر، مائی دا تیل واپس کر، پتہ لگا زمین دا وارث ہے، او زمین دا وارث۔ گرامی قدر حضرات جدہ حکم زمین تے بھی چل دا، اگ، ہوا، مٹی، پانی، عناصر اربع، اے عناصر اربع دے نال انسان دا وجود تخلیق کیتا گیا۔ اگ، ہوا، مٹی، پانی، چار عناصر نہ انسان بنیا۔ اجازت ہوئے تینے چوہاں ہوتے میں تانوں حضرت عمر فاروق دی حکمرانی سناواں۔
سنی ماں دا پتر بولے سبحان اللہ. او بولے جڑا نبی دے یاراں دا یار ہے. عشق دا قانون ہے یار دا یار یار ہوندا ہے. جڑا نبی دے یاراں دا یار ہے اچھا بولے سبحان اللہ. جڑا حق چار یار دا نعرہ لگان والا او بولے سبحان اللہ. سبحان اللہ. چار عناصر نہ انسان بنیا، عناصر اربع انہوں نے کیا جاندہ ہے. آؤ میں حضرت عمر فاروق دی چومت حکومت سناوا. یہ تے ہوگی زمین تے حکومت، ان ہوا تے سناوا. اچھا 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 بولی جا سبحان اللہ. ایران لشکر بھیجیا جدو آپ نے ایران فتح کرنے واسطے تے ایران دا صوبہ نحامد اتھے حضرت ساریہ نو بھیجیا. او پہ جنگ کر دے تے عمر فاروق مدینے ممبر تے بیٹھ کے نہ تے آپ نظارہ پہ کر دے. کئی بیلی کہندے نے آسی صاحب ایک کیویں ہو سکتا ہے. تسی کہندے ہو کہ ساڑھے فلاں ولی نے زمین تے بیٹھ کے تے او ایران ویکھ لیا، زمین تے بیٹھ کے تے او عراق ویکھ لیا، ساڑھے ولی نے زمین تے بیٹھ کے جنت چ جھاتی مار لئی. ایک کیویں ہو سکتا ہے انسان دی اکھ ایک دیوار دے پار نہیں دیکھ سکتی تے ملکاں دے پار ویکھنا ایک کیویں ممکن ہے؟ ایک گل نو پہلے سمجھنا بڑا مشکل سی، پر جدو دا موبائل آیا نا انہیں بڑے مسئلے حل کر دیتے ہیں. اچھا پتر بابا جی امریکہ بیٹھا ہے بابا پاکستان بیٹھا ہے. پتر کہندہ ابا جی میں تانوں ویڈیو کال کرن لگا. پتر ویڈیو کال کر دے تے ابا جی پتر نو سامنے ویکھ دے بھی نے، آواز بھی سن دے نے، درمیان چا تار بھی کوئی نہیں، کنیکشن بھی کوئی نہیں. پتر امریکہ تو ابو نو ویڈیو کال کر رہے تھے، ابا جی سامنے بیٹھ کے حکم دے رہے نے پتر جی انہیں پیسے بھیج دیو. ابا جی آگے جی وہ آگے واقعی پیسے آگے. یہ موبائل نے تے بڑے مسئلے حل سنیاں دے کر دیتے بھائی. عمر فاروق اعظم بیٹھے مدینہ دے مسجد نبی دے ممبر تھے تے حضرت ساریہ ایران جنگ کر رہے تھے. حضرت عمر مدینے ہوں بیٹھ کے بیٹھ رہے. اچھا جے بندے دے بنائے موبائل دے وچ اینا کمال ہے تے جنہاں رب اپنی وحدت دیاں اکھیاں عطا کرے. میاں صاحب دے دربار تے لے چلنا پوچھ کے دے مائے ساکھ والوں تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سے. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا جے رب دل دیاں بھائی جے رب دل دیاں اکھیاں دے لاوے نوروں اے ولیانو ہر شے نظری آوے. او کیا نیڑے کیا دوروں اے ولیانو ہر شے نظری آوے. او کیا نیڑے کیا دوروں. او ایران جنگ کر رہے تھے. عمر فاروق مدینے بے کے فرماتے ہیں یا ساریت الجبل، یا ساریہ الجبل، یا ساریت الجبل. فرماتے ہیں ساریہ پہاڑ والویخ، ساریہ پہاڑ والویخ، ساریہ پہاڑ والویخ. انہیں حضرت ساریہ ایران تے عمر مدینے ایک مہینے دا سفر. مدینے والے لوگوں تاریخ تے دن لکھ کے رکھ لیا. ایک مہینے بعد ایک مجاہد آئے انہیں کہ مبارک ہوئے فتح ہو گئی. ایک مہینے بعد حضرت ساری آئے تھے. لوگا مدینے دے پوچھے فتح کیویں ملی؟ فرمایا جنگ ہار چلے ساں، عیسائی ساڑی کانڈ والو حملہ کرن لگے ادھر پہاڑ سی، سانو نہیں سی پتا سا جنگ ہار جانی. عمر فاروق دی آواز گئی سے پوچھا عمر فاروق دی آواز ایران گئی تے تسی ایران عمر مدینے بے کے پکاریا تے ایران تو ہنو کتنی آواز سنی گئی؟ آپ نے فرمایا رب کعبہ دی قسم ایران میں نو انج لگدا سی جو عمر میرے موڑیاں تے بے کے پیا بولدا ہے. میں تینوں ہوا تے حکمرانی سناواں. پتہ
چلے آ کہ بیٹھے تے مدینے تے ویخ دے پہ ایران پردے اٹھ گئے پردے حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ پردے دے متعلق فرماندے نے کہ انسان جی میں تسی اپنے دروازے دے سامنے کا پردہ لٹکان دے ہو نا دروازے دے سامنے کیوں تاکہ بارو کسی غیر محرم دی نگاہ اندر نہ پہ جائے اسی اپنے دروازے تے پردہ لٹکا دینے ہیں پر جے کدے تیز ہوا چلے نا تو پردہ پھر اڑ دا ہے جدو پردہ اڑ دا ہے نا پھر باہروں اندر نظر آندہ ہے تے اندروں باہر نظر آ جاندہ ہے کیونکہ پردہ اڑ جاندہ ہے حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ فرماتے ہیں انسان تیرے دل تے بھی پردے نے جھوٹ دے فریب دے حسد دے لالچ دے غیبت دے دھوکہ دے فریب دے لالچ دے اس سارے پردے تو اپنے دل دے پالے فرماتے ہیں پر کہتے او دے لطف دی ہوا چلے نا تے اے پردے اڑ دینے تے پھر ہر شے پہ نظری آتی ہے کہ جنہ دے پردے اٹھ جاندے نا پھر انہوں نے زمین تے آسمان دی ہر شے نظری آ جاندی جنہ دے پردے اٹھ جاندے نے گرامی قدر حضرات لوگاں نے حضرت ساریہ نے پوچھا کہ نہیں آواز گئی تھی آپ نے فرما میں نے انج لگ دا سی جیو عمر میرے موڑیاں تے بے کے پیا بول دے اگلی گل میں اکثر سنانا لطف لوگے حضرت عمر فاروق دے ایک بچپن دا بیلی سی وہ مکے رہندا سی ایک گل سنی تے مدینے آ کے نا تے حضرت عمر فاروق نو آوازاں پہ دے اوے عمر اوے عمر اوے عمر لنگوٹیا یار سی نا انہیں نہیں ویکھیا کہ میرا یار 22,51,000 3 مربع میل دا کلہ ہی وارث ہے نہیں سمجھے کوئی 1 مربع دا چودری کوئی 2 مربعوں دا چودری کوئی 3 مربعوں دا کوئی 10 مربعوں دا چودری عمر فاروق ہوئے جڑا 22,51,000 3 مربع میل دا کلہ ہی مالک تے وارث سے ادھی دنیا بندی تے حضرت عمر فاروق دا بچپن دا بیلی لگوٹی آئی آوازاں کی میں دے وے اوے عمر اوے عمر اوے عمر لنگوٹیا سی نا لنگوٹیا نہیں ویکھدا میرا یار پیر صاحب بن گیا ہے میرا یار عالم صاحب بن گیا ہے میرا یار قاری صاحب بن گیا نہیں وہ نہیں ویکھدا میرا یار وزیر اعظم بن گیا وہ اونجی بلاندا ہے جو بچپن بلاندا ہے وہ کہندا ہوئے گا لوگ کہندا میرا تے یار ہے انہوں یہ ناسی عمر میرا یار ہے وہ مدینہ دی گلیاں چوازاں پہ دے وے حضرت عمر فاروق ملے پکڑ کے سینے لگایا پیار کر کے فرمایا کدھر آیا کہنے لگا عمر تینوں یاد ہے میں تو بچپن دے بیلی تے یاراں فرمایا بڑا یاد ہے کہنے لگا میں سنیا تو مدینے بیٹھ کے ایران ویکھیا بھی آواز بھی پہنچائی تے مدد بھی کی تھی فرمایا بالکل ٹھیک سنیا ہے کہنے لگا بچپن یاد ہی فرمایا یاد ہے کہنے لگا یاد ہی تو تے میں اونٹ کٹھے چار دے سا فرمایا یاد ہے ایک دن حضرت عمر فاروق نے عمرہ کرن مدینہ تو مکے گئے تھے ایک مقام تے بیٹھ کے روئی جامن بیلیاں پوچھا حضور اتھے کیوں رون دیو فرمایا تھے میں بکریاں چاردہ ہوندا سا آپ فرما دے سن میں اونٹ چاردہ سا تے ایک اونٹ دوڑ جاندہ سی میں انہوں لین جاندہ سا تے دوسرا دوڑ جاندہ سی فرما دے میں انہوں لین جاندہ سا تیسرا دوڑ جاندہ سی انہوں لین جاندہ سا چوتھا دوڑ جاندہ سی میں سارا دن اونٹ اکٹھا کردہ رہندہ سا تے ابو جی مار دے سن تے کہندے سنو تیرے کو اونٹ نہیں سنبھالے جاندے تے فرماندے سن اونٹ نہیں سن سنبھالے جاندے ہوں رب نے پوری دنیا سنبھالن دا ٹھیکہ ہی منو دے دیتا ہے وہ ساری دنیا نو سنبھالی پھر دے واہ مدینہ دے تاجدارہ تیری تربیت تو صدقے جاواں کہنے لگا عمر یاد ہی اونٹ کٹھے چار دے رہے ہیں فرمایا یاد ہے کہنے لگا یاد ہی تیرا اونٹ گواج جاندہ سی آپ نے فرمایا یاد ہے کہنے لگا تیرا بخطاب تینوں مار دا سی فرمایا میں نو یاد ہے کہنے لگا یاد ہی تیرے اونٹ تینوں میں ڈھونڈ کے دیندہ رہا فرمایا یہ بھی یاد ہے کہنے لگا پھر میں مکے تو مدینے آئی پوچھنے آیا بچپن تینوں گواچے اونٹ نہیں سن لب دے اج بیٹھا مدینے انہیں ویکھدا ایران انہیں دس عمر آنکھ کتھو لئی آؤ عمر فاروق دیاں چیخاں نکل گئیاں سینے لگا کے فرمان لگے بیلی آؤ کمال میرا کوئی نہیں فرق نہ پہ گیا ہے ادھوں تیرا یار سا ہن محمد یار
ہن بولیے سبحان اللہ۔ تو جوانوں، زمین دا بھی مالک، ہوا دا بھی وارث۔ مدینے اگ لگ گئی، حضرت عمر فاروق نے کسی آکھیا کہ حضور اگ پہاڑا میں چو نکلی ہے تے مدینے والی آ رہی تے بہت تیزی نہ لا رہی۔ آپ بڑے مطمئن ہو کے بیٹھے رہے۔ صحابی رسول انج کر کے نا اپنی چادر دے کے فرما دینا میری چادر لے جاؤ، اس طرح کر کے نا تے ذرا اگ نو آکھے جی ہٹ جا، اگ دا کام ہے جلا دینا۔ کپڑا بھیجیا، صحابی رسول فرما دینا میں اس طرح کر کے نا تے کپڑا اگ دے سامنے کی تھا، اس طرح چھنڈ چھنڈ کے اگ نو کر دے، چل چل۔ فرما دینا میں ٹوری جا رہا تے اگ ٹوری جا رہی، میں اگ نو پہاڑ چ چھڑ کے آیا تے تسی سبحان اللہ گھر جا کے بولیا۔ اس طرح چھنڈ چھنڈ کے فرما دینا میں اگ نو پہاڑ چ دے گھر چھوڑ آیا۔ اگ کدیاں من دی پرواہ عمر جنہ دیا یاریاں رب تے رسول نہ لگ گئی۔ پانی دا بھی حکمران، یاد دریائے نیل مسلمانہ نے علاقہ فتح کیتا تے صحابہ نے خط لکھیا مدینے انہوں نے کہا جی اساں یہ علاقہ فتح کیتا ہے تے اس علاقے چک رسم ہے کہ ہر سال دریائے نیل خشک ہو جاندہ ہے تے ایک کنواری بچی دلہن بنا کے دریا وچ چھوڑ کے آندے نے تے پھر دریا چلدا ہے، اتنی دیر تک دریا چلدا ہی نہیں، پانی آندا ہی نہیں۔ تے ایک میں ہو سکتا ہے کہ دریا ہر سال ایک عورت دی جان لے لے، ایک انسان دی جان لے لے، کیونکہ لوگ انسانہ دی قیمت نہیں سا نہ جان دے، اپنے بتاں دے سامنے انسان ذبح کر کے بھیڑ چڑھا دیندے سان، دریاواں دے نام بھیڑ چڑھا دیندے سان، اپنے پتھراں دے نام تے انساناں نو بھیڑ قرار دے کے قربان کر دیندے سان۔ وہ بھی بچی ہر سال ایک قربان کر دینے کہ ایک بچی نو دلہن بنا کے دریا دے درمیان کھڑا کر دینے، پانی آندا تے بہا کے لے جاندا ہے، دریا چلدا ہی نہیں جب تک کوئی عورت نہیں بہا دے۔ مدینے پیغام آیا، حضرت عمر فاروق نے خط لکھیا، اے تسی مینو میں تو آنو میسج کر سکنا، خط لکھ سکنے، پر عمر فاروق نے دریا نو خط لکھیا، دریائے نیل دے نام خط لکھیا، تے خط لکھے تے آپ نے بھیجیا تے فرمایا اے خط دریا چ رکھاؤ چل پوے گا۔ جدو خط پہنچا تے خط پتہ کی لکھیا سی، حضرت عمر فاروق نے فرمایا او دریائے نیل جے تے چلنا ہے اپنی مرضی نال تے سانو تیرے پانی دی کوئی لوڑ نہیں، تے جے چلنا ہے رب دی مرضی نال تے پھر چل پو۔ لو جی فرماندے نے خط اسی دریا دے درمیان رکھ کے دوڑے تے فرماندے نے جے کناریاں تے نیساں پہنچے تے دریا چھلاں پہ ماردا سے۔ آج تک دریائے نیل خشک نہیں ہویا کیونکہ حکم دیتا عمر فاروق نے، چلن دا حکم عطا کیتا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے۔ پتہ لگیا آگ دا وارث، پانی دا وارث، زمین دا وارث، اور یار پانی تے آگ تے ہوا دا سارے عناصر اربع دا وارث عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ۔ انسانہ تے نہیں، اللہ نے ہر چیز دا حکمران عمر فاروق نو بنا کے بھیجیا۔ او سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ مدینے دی گلی چ جا رہے، توجہ ہے، ایک شعر نہ پڑھ لیے تاکہ تسی تازہ دم ہو جاؤ۔ چلی حضرت سلطان باہو رحمت اللہ علیہ دے دربار ہوتے، سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ جننے بڑی تے 10ویں دا بھی گوشت کھادا ہے، 11ویں دا بھی کھادا ہے تے 12ویں دا بھی کھادا ہے، او بولے سبحان اللہ۔ ہاتھ نہیں چکے بولے تسی سبحان اللہ، گونج پیدی ربے سبحان اللہ۔ عرفان دے سلطان لے فرما چشم چرا جنا دے بیدے او کیوں پالن دیوے او عشق جنا دی اے ہڈی رچے آؤ او بنا شراب کھیوے او
دی مطلوب حیاتی اُتے ڈٹھیاں باجنا جیوے او نام فقیر بنا دباہو قبر جنا دی جیوے انہیں 1,00,000 انسان قتل کروا دیتا ایک مدینہ طیبہ دی گلے حضرت عمر فاروق رات نو جا رہے تھے ایک گھر وچ نا آپ نو آواز آئی گلاں دی کان لا کے سنیا اس ویلے کون پیا گلاں کر دے گھر دے اندر ایک مائی اپنی دھی نو پہ سمجھاندی ہے تے مائی کہہ رہی تھی یہ اٹھ تے دودھ وچ پانی پا لے دودھ وچ پانی پا لے تے مائی نو بیٹی بول کے کہہ لیے اماں جی میں دودھ وچ پانی نہیں پانا عمر فاروق دا دور تے ماں کہہ رہی تھی یہ عمر کیڑا پیا ویکھدا ہے بیٹی عمر فاروق دے دور دی سی کہن لگی اماں عمر نہیں ویکھدا عمر دا رب پیا ویکھدا ہے میں دودھ وچ پانی نہیں پانا واہ عمر فاروق میں تیری تربیت تو صدقے جاواں گھراں دے اندر تربیت پہنچ گئی بیٹیاں تک بچیاں تک پہنچ گئی نوجوان عمر فاروق دی اکھ دی بصارت خیال کر گھر آ کے سویرے اپنے لوگوں نے فرمایا پوچھو مکان کدھر ہے پتہ کیتا گیا مکان فلاں مائی دا ہے آپ نے اپنے بیٹے نو بلایا بلا کے فرمایا سے گھر چک بڑی نیک بچی رہندی ہے میرا خیال ہے تو سب بچی دینا نکاح کر لائے عمر فاروق خلیفۃ المومنین امیر المومنین 2.5 لاکھ مربع میل دا وارث اپنے پتر دی شادی دا ویلا آیا کہ ملک دا وزیر اعظم دی بیٹی نہیں ویکھی کوئی شہزادی نہیں ویکھی ایک بیوہ مائی دی نیک بیٹی ویکھی فرمایا پترا جا ہے دو شہزادہ ہیں پر اس نیک بچی نہ شادی کر لیں منو لگ جا اللہ برکتاں دے گا پتر نے جا کے اس بچی نال شادی کر لئی اس بچی وچ ایک بچی پیدا ہوئی اس بچی تو پتر پیدا ہویا جنوں دنیا عمر بن عبدالعزیز کہندی اس بچی جو پھر او عمر پیدا ہویا جنہوں دنیا عمر ثانی کہندی ہے دوسرا عمر وہ عمر بن عبدالعزیز پیدا ہویا اس بچی دی بچی وچوں جنہوں دنیا عمر ثانی کہندی ہے دوسرا عمر جدے دور نے عمر فاروق دا دور یاد کرا دیتا بیخ عمر فاروق دی فراست بیخ فرمایا اس بچی نہ شادی کر اللہ برکتہ دے گا